السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تو سنے دے بیٹو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان. جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین جی اج دی ویڈیو ہے اور سورة المائدہ دا تعارف سماعت فرماؤ. سورة المائدہ مدینہ المنورہ دے وچ نازل تھی ہے. این سورت دے اندر 16 رکوع 120 آیت کریمہ 12,664 ان دے وچ حروف ہیں. عربی زبان دے وچ دسترخوان کو مائدہ آدھے اور این سورت دی آیت نمبر 112 تا 115 تک یہ واقعہ درج ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دے حوالے نے حضرت عیسیٰ علیہ السلام کو آسمان کو مائدہ یعنی کھانے دے ایک دسترخوان دے نازل تھی دا مطالبہ کتاب. جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ کو مائدہ نازل تھی دی دعا کی تھی اور ہی واقعی دی مناسبت نال این سورت نا سورة المائدہ رکھیا گئے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین این سورت دے اندر یہودی اتے عیسائی دے باطل عقائد و نظریات دا ذکر رد کیتا گئے اور این صورت دے اندر مسلمانے کو تمام جائز معاہدے پورے کران دا حکم دیتا گئے. انہیں جانوریں دے بارے دسا گئے جہے مسلمانے دوتے حرامن یا حلالن. وضو غسل تیمم دے احکام بیان کیتے گئے. انصاف دے نال گواہی دیوان نا انصافی دے نال بچن دا حکم دیتا گئے. بنی اسرائیل کو وعدہ گھنن ان وعدے دی خلاف ورزی کرن اور ہوں دا انجام بیان کیتا گئے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین چوری کرن ڈاکے مارن دی سزا بیان کیتے گئی ہے. شراب اتے جوے دی حرمت دا بیان کیتا گئے. جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین اللہ تعالیٰ دا دین ہے کہ اگرچہ انبیاء اکرام علیہ السلام دی شریعت دے طریقے مختلف ہیں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت پوری اور مخلوق کو عام آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کو عام تبلیغ کرن دا حکم دیتا گئے. اتھاں عبرت اتے نصیحت واسطے یہ سورت دے اندر 3 واقعات بیان کیتے گئے. حضرت موسیٰ علیہ السلام اتے بنی اسرائیل دا واقعہ. حضرت آدم علیہ السلام انہیں دے 2 پتر قابیلین اور حابیل دا واقعہ بیان کیتا گئے. ہی دے علاوہ حضرت عیسیٰ علیہ السلام دے معجزے کھاون دا دسترخوان نازل تھی دا واقعہ بیان کیتا گئے. جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین ساری یہ اج دی ویڈیو تک کو کیویں لگی ہے لائک کرے سو شیئر کرے سو کمنٹ چیندا جواب ضرور دے سو. جڑے دوست یوٹیوب تے آتے سارے چینل کو سرچ کریں دیں جی سعیدی انگلش لکھیں یا اردو چ لکھیں سارے چینل دا وزٹ کریں. اساں دا شکریہ ادا کریں دو. کمال مہربانی بہت بہت شکریہ. تھینک یو سو مچ.